تہانوں پتہ ہونا چاہیدا اے کہ اسی نذرانہ کتھے دے رہے ہاں، اسی کتھے خرچ کر رہے ہاں۔ کیا درویشی دا مطلب دنیا داری ہے؟ نہیں او میاں، درویشی دا مطلب ترک دنیا ہے، دنیا داری نہیں ہو سکدا۔ حضرت سلطان العارفین سلطان باہو رحمت اللہ علیہ سرکار بولے، آپ فرماندے نیں، پڑھ پڑھ عالم فاضل ہویو تے بھی طالب ہویو زر دا۔ ہو تے دو جگ دی جے دولت لبھے تے اے ظالم نفس نا۔ اصل کمال ایہہ کدوں رجے ای بھلا؟ ایہہ رجدا اے۔ اجے تائیں میں بندہ نہیں ویکھیا جیہڑا ایندے پچھے ٹریا ہووے تے آکھے میں رج گیا۔ اوہ ہی رجیا جس ایندے ول کنڈ کیتی۔ عزیزانِ ذی وقار، باہو فرماندے نیں، دو جگ دی جے دولت لبھے تے اے ظالم نفس نا مردا۔ ہو باجھ فقیراں کسے نہیں ماریا تے ظالم چور اندر دا۔ ہو عزیزا، جے اجے وی ایہہ دنیا صوفیاء توں خالی نہیں، اوہ تصوف دے سلاسل جاری نیں، لیکن ایہہ تینوں ہن ڈھونڈنا پینا اے کہ حقیقت کتھے ہے تے باطل کتھے ہے، اصل کتھے ہے تے نقل کتھے، ایہدی تلاش کر لا تھوڑی جیہی۔ کیا کہ درویشی دا راہ ایہہ ہی ہے جیہڑا ساڈے بزرگاں سانوں دسیا ہے۔ جدوں دنیا توں جاویں تے جے تیرے کول پیسہ ہے تے تیری درویشی کیہڑی ہے؟ فقیر دنیا توں جائے تے اوہدے کول مال نہیں ہونا چاہیدا، ایہہ ہی اصل درویشی ہے، جے کسے نوں سمجھ آ سکے۔ اور میں ایہہ انشاءاللہ جیہڑی ہن میں مسجد بنا رہیا نا، مرکز اہل سنت دا، ایہہ بنا کے میں اپنی وصیت لکھنی ہے۔ اگر اللہ مینوں زندگی دتی تو میں وصیت لکھاں گا، اور اس وصیت وچ اک شق لکھنی ہے میں کہ جدوں میں مرنا ہے، جنازہ اور جدوں اوہ ختم ہونا ہے، ظاہر ہے فیر اوہ قل شریف تے تسی ساریاں مریداں کٹھیاں ہونا ہے، تے میں ایہہ وصیت کرنی ہے کہ اس دن ایہہ اعلان کیتا جائے کہ میری جائیداد کتنی ہے جیہڑی میں چھوڑ گیا، کیونکہ سنی مینوں لکھاں روپیے دیندے نیں، مینوں سنی پیسے دیندے نیں، مال دیندے نیں۔ تے جس دن میں دنیا توں جاواں، اس دن حساب دسنا ہے میرے جنازے تے، تے میرے ختم تے ساریاں مریداں کٹھیاں ہونا ہے، اودوں تساں دسنا ہے۔ جے میری جائیداد نکلے تے میں اعلان کر رہیا، میں لکھاں گا وصیت وچ، سارے مرید اپنی بیعت توڑ کے کسے ہور جگہ تے بیعت کرن، انہاں دی بیعت کوئی نہیں، کیونکہ انہاں اک دنیا دار نال زندگی گزاری ہے۔ سمجھ آئی اے کوئی نہ؟ انہاں اک دنیا دار بندے نال اپنے وقت گزارے نیں۔ تے جے تہانوں دسیا جائے کہ کوئی پیسہ نہیں، کوئی بیلنس نہیں مسجداں یا مدرسے یا کسے غریب دی خدمت ہے، تے فیر پکے رہیا جے، انشاءاللہ اسی فخر نال محمد رسول اللہ دی خدمت وچ قیامت وچ پیش ہو۔ ایہہ چیز بس، اس توں علاوہ ہور کوئی میں نہ دعویٰ کرنا درویشی دا، نہ میں ولی ہاں۔ میں ولیاں دے راہ تے ٹرنا۔ میں فقیراں دے مشرب نوں پسند کرنا کہ سب توں بہترین مشرب فقیراں دا مشرب۔